امیر المومنین عبد نشی کے دے غلام. بعض خلق کوئی تا حدیث کو دا بادشاہانو بارک دے او دا امیر المومنین بارک دے. دادر کا چاویلی امیر المومنین کلا غلام جوڑی. غلام سڑے امیر المومنین نہیں. دا امیر المومنین دا پارا شرط دا دے چھے آزاد پہ حق پہ دینا کم عمرہ مراد دی چھے دا مشر دا جماعت تے اغتا تے امیر مقرر کی خواہ کا غستا سو خواہ نہ دے. او دا بخاری پر یو روایت کے دس رازی وَإِن تَأَمَّرَ عَلَيْكُمْ تَأَمَّرَ دا طالبان ناس دی تَأَمَّرَ باب تفعل دے او باب تفعل کے تری خاصیت دے. یو دا ضرورت دے او یو پکے دا تکلف دے او یو پکے دا طلب دے. درے دلتا خصوصیت دے تأمر تک وَإِن تَأَمَّرَ اگر کا اگا امیر استاد مرض خلاف مقرر دے. دادا دے تأمر نا دا پانوے دے چکا مقرر کے دا ماں کو اگا وقت نمو زما کو زڑا اگا وقت نمو ماں کو اگا وقت میں اعتراض کرو زما اگا وقت نمو وقتنا وَإِن تَأَمَّرَ عَلَيْكُمْ اگر کا پتا پزور مقرر شوے اس گورا غلام دے غلام حبشی دے رم نتور دے کانا رسول صحت نہ کمزور ہے او تأمر پتا پزور امیر شوے یا بینتا اطاعت کے او اطاعت آمنا وَاسْمَعُوا وَاتِعُوا حکم دے دو اجوب دا پارا رسول اللہ وی پتاسو لازم دی لازم دی. اس دا تحصیل خبر دا دا تحصیل خبر کہ دا تحصیل چے کم امیر دے ستاسو بخمامت سے دا بخمامت سے پستاسو پدے پورا تحصیل باندے امیر مقرر دے مشاورت سر مقرر دے بل پر او کبا مشاورت نہ دے مقرر چلو مسلط دے تأمر پزور مقرر کرے خودے امیر چھے امیر دے تبا داغا صحت تا نپورے تبا داغا رنگ تا نپورے تبا داغا قومیت تا نپورے دے زمانہ لر دے و بر دے و گس دے ورہ دے و کم دے نا امیر دے مولا دے نا دے یوشی تبا نپورے امیر مقرر دے دے چے دا سمرہ علاقے امیر دے کم کم کس چے زانتا دا آل سنت والجماعت کارکن ہوئی پاگے باندے دا دا اطاعت واجب دے. اب اطاعت چے اطاعت امیر نہ کئی اد اطاعت امیر دا باہر شو گناہگار